السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا، نشرہ دا پاک سینہ چہرہ ضحیٰ بنایا۔ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا، نشرہ دا پاک سینہ چہرہ ضحیٰ بنایا۔ ما زاغ اکھیاں کاجل واللیل زلف سیاہی، جگ تو کفر مٹاون آیا ہے رب دا ماہی، جگ تو کفر مٹاون آیا ہے رب دا ماہی، جندے چہرے دی جھلک تو کئیاں نے فیض پایا، نشرہ دا پاک سینہ چہرہ ضحیٰ بنایا۔ جتھوں آقا لنگ نے جاندے خوشبوآں دے ہلیاں دے، تک لین دے جیڑے چہرہ قدماں چ بین جاندے، تک لین دے جیڑے چہرہ قدماں چ بین جاندے، تائیوں صحابہ اپنا گھر بار ہے لٹایا، نشرہ دا پاک سینہ چہرہ ضحیٰ بنایا، نشرہ دا پاک سینہ چہرہ ضحیٰ بنایا۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، رب نے عطایا شان، رب دا بیاں سنان دی محبوب دی زبانے، رب دا بیاں سنان دی محبوب دی زبانے، جندے کہن تے کمر بھی رب توڑ کے وخایا، نشرہ دا پاک سینہ چہرہ ضحیٰ بنایا۔ سیرت ہے جس دی سونی، صورت ہے جس دی سونی، سیرت بھی با کمالے، جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمالے، جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمالے،
جندے خلق دا ہے چرچا قرآن وچ بھی آیا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے پہلی مرتبہ مسجد حاضہ اندر حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص فاضل بھائی قاری القرآن محترم مولانا عبد المنان صاحب حفظہ اللہ، مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران، خصوصاً امیر ضلع محترم الشیخ مولانا الطاف الرحمن شاہ صاحب حفظہ اللہ، امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرات، اور برادرم فاضل نوجوان محترم مولانا عمر فاروق بیگ صاحب، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرات، علاقہ بھر دے علماء، معززین، اللہ تعالیٰ تمام دی حاضری قبول فرمائے۔ تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ ساریاں دا آنا قبول فرمائے۔ میرے بعد جماعت دے نامور علماء اور خطباء موجود نے، انہاں دے انشاءاللہ بڑے جاندار اور شاندار خطابات ہونگے۔ میں جو معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا انہوں ذرا انتہائی توجہ نال سماعت فرما لو۔ میں جو آیت کریمہ تواڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، اس آیت مبارکہ اندر اللہ احکم الحاکمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو صفتاں بیان کی تھیں، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ فرمایا اسی اپنے پیغمبر نو داعیے اللہ بنایا، ایک اللہ وال بلان والے، وَسِرَاجًا مُنِيرًا، اور اسی اپنے پیغمبر نو سراج منیر بنایا، چمکدا ہویا آفتاب۔ سراج سورج نو کہا جاندہ ہے، ایک سورج آسمان والا، ایک سورج زمین والا، او سراجم و حاج ہے، اے سراجم منیر ہے۔ او جڑا آسمان والا سورج ہے نا، او دے وچ شدت بڑی ہے، اس سورج وچ محبت بڑی ہے۔ او سورج گرم بڑا ہے، اے سورج نرم بڑا ہے۔ او سورج لوگاں نو جلاندہ ہے، اے سورج لوگاں نو گالن لاندہ ہے۔ او سراجم وحاج ہے، اے سراجم منیر ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک وچ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو سورج آکھیا ہے، چاند نہیں آکھیا۔ یہ دا فلسفہ پتہ کی؟ چاند دی روشنی اپنی نہیں، چاند نو اللہ سورج دے ذریعے روشنی عطا کر دے، تے سورج نو اللہ ڈائریکٹ روشنی عطا کر دے۔ اللہ نے حضور نو چاند نہیں آکھیا، سورج آکھیا ہے، چونکہ نبی پاک نے بھی دنیا دے کسے فرد و بشر دے کولو دین حاصل نہیں کیتا، ڈائریکٹ اللہ نے عطا کیتا ہے۔ حضور چاند نہیں، محبوب سورج نے۔ اللہ تعالیٰ نے چاند دا ذکر فرمایا، وَقَمْرًا مُنِيرًا، تے سورج دا ذکر کیتا سراجم وحاجا۔ جدو اللہ نے محبوب نو سورج آکھیا تو ادو فرمایا سراجم منیرا۔
اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے سراج منیر آکھیا ہے. اے لفظ منیر آسمان دے سورج نال نہیں بولیا, یا چاند نال بولیا یا حضور نال بولیا. سادے لفظاں وچ اے دا فلسفہ بھی تانوں دساں. اللہ تعالیٰ نے محبوب نو خوبیاں سورج والیاں دتیاں نے تے مزاج چاند والا دتا ہے. سورج دی روشنی گرم ہے, چاند دی مٹھی ہے, ٹھنڈی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم مٹھی زبان والے اور ٹھنڈے مزاج والے. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو سورج آکھیا. سورج تے سورج وچ اللہ تعالیٰ نے بہت ساریاں خوبیاں رکھیاں, موٹیاں موٹیاں 4 خوبیاں. سورج دی پہلی خوبی یہ وے کہ سورج سونا ہے, چمکدار ہے, گول ٹکی ہے, خوبصورت ہے. سورج دی دوسری خوبی یہ وے کہ سورج دے آن نال اندھیریاں دا خاتمہ ہوندا ہے. جدوں سورج آ جائے پھر راتاں دناں وچ بدل جاندیاں. سورج دی تیسری خوبی ہے کہ سورج دنیا واسطے کافی ہے. جدوں سورج چمک جائے, چڑھ جائے تے پھر ساڈیاں انہاں گڈیاں دیاں, موٹر سائیکلاں دیاں لائٹاں بند ہو جاندیاں نے. انہاں لائٹاں دی سانوں کوئی ضرورت نہیں, سورج پھر کافی ہے. سورج دی چوتھی خوبی, سورج نو اللہ تعالیٰ نے جدوں تو بنایا ہے ادوں تو لے کے اج تک تے اج تو قیامت تک سورج ایک ہی ہے. سورج کنے نے بھلا؟ ایک ہی. کدی ایسا ہویا بھی تسی ایک دن سورج ویکھو تے پیلے رنگ دا تے اگلے دن نیلے رنگ دا ہوے؟ انج نہیں ہوندا, کیونکہ ہے ہی ایک. وہی طلوع ہوندا ہے تے وہی غروب ہوندا ہے. اے جڑیاں سورج دے اندر اللہ نے خوبیاں رکھیاں نا, اے خوبیاں ہن میں سراج منیر دیاں تواڈے سامنے بیان کرنیاں نے. میری آج دی گفتگو دا عنوان ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت سراج منیر. حضور سراج منیر نے, محبوب سورج نے. تے سورج دیاں خوبیاں سنو ذرا. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے, یا ایھا النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے, یا ایھا النبی, اے میرے نبی, انا ارسلناک شاہدا, سونیا اسی تانوں دنیا دے اندر گلایا, اسی تانوں رسالت عطا کیتی ہے. شاہدہ, شاہد بنا کے بھیجیا ہے. ومبشرا, مبشر بنا کے بھیجیا. ونذیرا, نذیر بنا کے بھیجیا. وداعیا الی اللہ, داعی الی اللہ بنا کے بھیجیا. وسراجا منیرا, اور سراج منیر بنا کے بھیجیا. شاہد دمانیے, شہادت دینے والے, گواہی دینے والے. مبشر دمانی, خوشخبریاں سنان والے. اور نذیر دمانی, اللہ دے عذاباں تو آگاہ کرنے والے. وداعیا الی اللہ, داعی الی اللہ, ایک اللہ ول بلان والے. لوگاں نو قبراں تو ہٹا کے, شجراں تو ہٹا کے, اللہ اکبر, ایک رب دے در تے جھکن دی دعوت دین والے. وسراجا منیرا, سراج منیر بن کے آئے. اللہ فرماندے نے, اسی سونیا تانوں چمکدا ہویا آفتاب بنایا, روشن چراغ بنایا. یعنی میرے پیغمبر سورج بن کے آئے نے. ڈنگا تے رہن والے ہو, گرد و نواح تو آن والے میرے مسلمان بھائیو, ایک سورج آسمان والا ہے, ایک سورج زمین والا ہے. او سراج مہاجا, اے سراج منیر. ہن غور کرے اجے
او جڑا آسمان والا سورج ہے او جدوں چمکدا ہے اپنی آب و تاب اندر آندا ہے او دیاں کرنا پھیل دیاں نے او دیاں کرنا پہ گئیاں گجرات والیاں دی منجی تے منجی پک کے تیار ہو گئی اس سورج دیاں کرنا پھیلیاں گجرات والیاں دی گندم تے پیاں تے گندم پک کے تیار ہو گئی اس سورج دیاں کرنا پھیلیاں سبزیاں تے پیاں تے سبزیاں تیار ہو گئیاں اس سورج دیاں کرنا پھیلیاں فروٹ تے پیاں فروٹ تیار ہو گیا اللہ اکبر میں صدقے قربان جاواں اللہ تعالی نے سراج منیر نو چمکایا میرے پیغمبر بڑا اللہ اکبر اللہ نے سورج چمکایا اس سراج منیر دیاں کرنا پھیلیاں ایک کرنا پہ گئیاں جناب ابو بکر تے حضرت ابو بکر صدیق اکبر بن گئے ایک کرنا پھیلیاں جناب عمر فاروق تے پیاں آپ جناب فاروق اعظم بن گئے ایک کرنا پھیلیاں حضرت عثمان تے پیاں حضرت عثمان ذوالنورین بن گئے ایک کرنا پھیلیاں حضرت حیدر قرار تے پیاں آپ شیر خدا بن گئے ایک کرنا پھیلیاں امی عائشہ صدیقہ تے پیاں ام المومنین بن گئیاں ایک کرنا پھیلیاں سیدہ فاطمہ الزہرا تے پیاں او جنتی عورتاں دی سردار بن گئیاں ایک کرنا پھیلیاں حسنین کریمین تے پیاں او جنتی جوانہ دے سردار بن گئے ایک کرنا پھیلیاں حضرت امیر معاویہ تے پیاں کاتب قرآن بن گئے ایک کرنا پھیلیاں تے کالے رنگ والے حبشی بلال تے پیاں رضی اللہ تعالیٰ عنہم او معزن رسول بن گئے ایک سورج آسمان والا ایک سورج زمین والا ڈنگا تے رہن والیا اس سورج دیاں کرنا پہ جاننا تے فصلہ تیار ہوندیاں نے اس سورج دیاں کرنا پہ جان تے مومنین دیاں نسلہ تیار ہوندیاں نے اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو سراج منیر بنایا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا میرے پیغمبر سراج منیر بن کے آئے نے میں عرض کیتا ہے سورج اندر اللہ نے خوبیاں رکھیاں نے تے سورج کی پہلی خوبی ہے کہ سورج نو اللہ نے سونا بنایا ہے چمکدار اللہ اکبر اللہ تعالی نے گول ٹکی بنائی خوبصورت بنایا سورج نو تے اگر میں سراج منیر دے حسن دی گل کراں تے سچی گل نے ڈنگا تے رہن والے ہو اللہ دی قسم ہے میرے پیغمبر تو ود کے اللہ تعالی نے کسے نو سونا نہیں بنایا کیونکہ میرے پیغمبر سید البشر نے میرے پیغمبر امام اعظم نے میرے پیغمبر قائد اعظم نے میرے پیغمبر سونیاں دے بھی امام نے میرے پیغمبر جناب اللہ اکبر حضرات محترم تقوی طہارت والیاں دے بھی امام نے میرے پیغمبر نبیاں دے بھی امام نے میرے پیغمبر جرت والیاں دے بھی امام نے میرے پیغمبر نو اللہ نے کامل و اکمل بنایا اشرف و اعلیٰ بنایا نبی پاک تو ود کے اللہ نے کسے نو خوبصورت نہیں بنایا مفسرین نے اس سیئت کریمہ دی تفسیر دی اندر اے جڑی نبی پاک دی صفت اللہ نے بیان کیتی ہے سراجا منیرا اتحاد لکھی آئے در حقیقت اللہ تعالی نے اس سیئت کریمہ اندر میرے نبی دا حسن ہی بیان کیتا ہے میرے نبی دا جمال ہی بیان کیتا ہے اللہ اکبر اگر تسی غور کرو تے میں محبت دا ترانہ سناواں پیار دا اوے میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ نہیں ملتی یہ جگتے مثال سبحان اللہ سبحان اللہ اسا کرنا ہے آقا دا مل کے ذکر اسا کرنا ہے سونے دا رج کے ذکر جیڑا چاندہ ہے جنت چلاوے شجر
اوتے مل کے پڑھے میرے نال سبحان اللہ سبحان اللہ میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نے اس قدر حسین و جمیل بنایا صحیح بخاری اندر لکھے آئے سیدنا حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام دا چہرہ پر انوار ویکھیا تے سچی گل ہے پھر انج دا سونا چہرہ میں کسے دا نہیں ویکھیا میں نبی پاک دے وجود دی بناوٹ نو ویکھیا تے انج دی بناوٹ میں کسے دی نہیں ویکھی میرے پیغمبر دا قد مبارک نہ تے زیادہ لمبا تے نہ ہی چھوٹا اللہ دے نبی دا قد درمیانہ اور سونا قد میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا حضرات محترم نبی پاک علیہ السلام دی ولادت باسعادت ہوئی میرے پیغمبر تشریف لے کر کے آئے سیدہ آمنہ نے تکیاں نہ تے کہندیاں نے اللہ سونیا ایڈا سونا لال تے میری آنکھ کسے دا ویکھیا ہی کوئی نہیں مکے دیاں بیبیاں ویکھیا اور نہ کہ آمنہ تینوں مبارکہ کھوڑ ایڈا سونا لال اسی کسے دا نہیں تکیا مکے دے چودریاں ویکھیا اور نہ کہ سردار عبدالمطلب تینوں مبارکہ کھوڑ ایڈا سونا پوتا تے اسی کسے دا نہیں تکیا سردار عبدالمطلب نے ویکھیا تے خوشیاں پہ کر دینے آدھے نہیں ایڈا سونا لال تے میں کسے دا بھی نہیں تکیا حضرات محترم توجہ کرے آجے اللہ اکبر بنو صاحب دیاں دائیاں آئیاں اور نہ کہ آمنہ تینوں مبارکہ ہوڑ اسی بڑے بڑے بچے سنبھالے نے بڑے بڑے بچے لے کے جانیاں ماں پر ایڈا سونا لال اسی بھی کدی نہیں کسے دا تکیا اللہ اکبر جناب جبرائیل علیہ السلام کہندے اللہ تے نبی میں پورب بھی گیا ماں میں پچھم بھی گیا ماں میں شمال بھی گیا ماں میں جنوب بھی گیا ماں میں رب دے پیغمبرہ کل رب دے پیغام لے کے آمدہ رہا ماں پر سچی گالے سنیا تو آڈی مثل میں بھی کسے نو نہیں ویکھیا میں بھی کسے نو نہیں تکیا ڈنگا تے رہن والیا میری محبت تے درہ غور کرے آجے میرا تصور کہندہ ہے اللہ تعالیٰ کہندے ہونگے اور مکہ دے چودریو تسی کہندیو انج دا سونا سی نہیں ویکھیا اے میرے نبی دی والدہ اے میرے نبی دے دادا جان تسی کہندیو انج دا سونا سی کدی نہیں ویکھیا اے بنو صاحب دیو دائیو تسی کہندیاں جی ایڈا سونا سی کدی نہیں ویکھیا اے جبرائیل تو کہنا نبی پاک دی مثل تو کسے نو نہیں ویکھیا فرمایا تسی ویکھنا کتھوں ہے ایڈا سونا میں کائنات تے رب نے اور بنایا ہی کوئی نہیں کسے ماں نے ایڈا سونا جایا ہی کوئی نہیں ایڈا سونا بنایا سی اپنے پیغمبر نو ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا ہاں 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 آقا ورگا نہ سونا کوئی آیا تے سونے آندے مان ٹوٹ گئے میرا تصور کہندہ ہے موڑ موڑ چان ویکھے آمینہ دی گلیے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلیے جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تاریاں نو بولایا جدوں تاریاں جرمٹ پایا پھر ساریاں نے گایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے آندے مان ٹوٹ گئے ایمیں نہ کھیا کر اے بابی لوگ نے اے ممدے ہی کوئی نہیں ادب کر دے ہی کوئی نہیں شان بیان کر دے ہی کوئی نہیں آپ تیریاں غلط فہمیاں دور کرنا چاہنا ماں چڑھ چنا تے کر روشنائی نہ کر تو مان گھنیرا تیرے جائے
چن نت پہ چڑھ سن چنا تیرے جائے چن نت پہ چڑھ سن سانو مدنی باج غنیرا ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے کالیاں زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی ویکھ کے دنیا ہوئی دیوانی جدوں زلفاں ہاں جدوں زلفاں نو چہرے تو ہٹایا تے سونے آندے مان ٹوٹ گئے اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو سب تو زیادہ حسین و جمیل بنایا ہے حضرات محترم تسی دنیا چ بڑے بڑے سونے ویکھے ہونگے انہاں دے حسن تے نبی پاک دے حسن دے ایک فرق تواڈے سامنے عرض کراں ایتھے پتہ کی ہوندا ہے بندے نے کسے دا حسن تکیا کسے دا جمال ویکھیا بندہ اوندا دیوانہ بن گیا انج دا دیوانہ بنیا اودے پیچھے لگیا پیڑیاں ساریاں وک گئیاں گڈیاں ساریاں وک گئیاں کوٹھیاں ساریاں وک گئیاں لکھاں پتی بندہ ککھاں پتی ہو گیا برباد ہو گیا پر لوکاں نو تکن والے برباد ہوندے نے میرے آقا نو تکن والے آباد ہوندے نے جڑے نبی پاک نو تک لیندے نے انہاں نو سکون لب جاندا ہے انہاں نو قرار لب جاندا ہے میں اپنے جوش خطابت دے اندر نہیں کہہ رہا اللہ دی رحمت دے نال میں ذمہ دار سٹیج تے بیٹھا ہاں تے ذمہ داری نال گل کر رہا ہاں میرا جس مسلک دے نال تعلق ہے جس جماعت دے نال تعلق ہے ایتھے گلاں ذمہ داری نال کیتیاں جاندیاں نے حدیث پاک تے غور کریا جے سیدنا حضرت سبحان رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دے کول آئے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں تواڈے نال بڑا پیار ہو گیا ہے بڑی محبت ہو گئی ہے اللہ دے نبی میری کیفیت انج دی بن گئی ہے جدوں میں اپنے گھر چلا جانا وا تے اپنے کام کاج اندر لگ جانا وا اللہ دے نبی میں بے چین ہو جانا میں بے قرار ہو جانا تے جدوں میں تواڈے کول آ جانا وا تواڈا چہرہ پرانوار تک لینا وا تے مینوں سکون لب جاندا ہے مینوں قرار مل جاندا ہے اللہ دے نبی تواڈی زیارت ہی میرے دل دی تسکین ہے تواڈا دیدار ہی میرے دل دا قرار ہے اللہ اکبر کی پتہ لگیا میرے نبی نو تک کے لوکاں نو سکون حاصل ہوندا ہے حضرت سبحان فرماندے نے اللہ دے نبی ایک گل سوچ کے میں بڑا پریشان ہو جانا فرمایا کی گل ہے اللہ دے نبی اللہ دا فیصلہ ہے اللہ تعالیٰ دا قانون ہے ہر جہاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے ایک دن آنا ہے کہ میں بھی فوت ہو جانا ہے اللہ دے نبی تسی بھی دنیا تو رخصت ہو جانا ہے سونے ہو میں اس گل تو پریشان ہاں تو آنو تے اللہ مقام محمود عطا کرے گا میں گناہگار بندہ وہاں میں خطا کار بندہ وہاں اللہ اکبر پتہ نہیں جنت دی کیڑی نکر اندر ہوں گا سونے ہو اس گل نو سوچ کے پریشان ہونا وہاں کہ جنت جا کے اگر مینوں تہاڈا دیدار ہی نہ لبیا تے مینوں سکون کیویں آئے گا تہاڈی زیارت نہ لبی تے مینوں قرار کیویں آئے گا صحابی رسول دی محبت تو ہی میں صدقے جاواں کہن دا مطلب صحابی دا پتہ کی ہے سونیا مینوں جنت وچ جا کے بھی وہ سکون نہیں لبنا جڑا سکون تہاڈے دیدار وچ لبدا ہے تہاڈی زیارت وچ لبدا ہے اللہ دے نبی میں پریشان ہاں حضرات محترم کائنات دے رب نو نبی پاک دے صحابی دی محبت دا انداز ایڈا چنگا لگیا اللہ تعالیٰ نے آسمان تو قرآن پاک نازل فرمایا اور پوری دنیا دے لوگاں واسطے قانون بنا دیتا اللہ فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا
اللہ رب العالمین فرماتے نے سونیا اپنے صحابی نو بھی دس دیو، لوگاں نو اعلان کر دیو، جیڑا جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا، اللہ تے اللہ دے رسول دی فرما برداری وچ زندگی گزارے گا، کائنات دا رب نو اپنے انعام یافتہ لوگاں شامل کر لوے گا۔ اللہ جی کون نے انعام یافتہ؟ اللہ فرماتے نے من النبیین، انبیاء اللہ دے انعام یافتہ، اللہ اکبر، و صدیقین، صدیقین بھی اللہ دے انعام یافتہ، والشہداء، شہداء بھی اللہ دے انعام یافتہ، والصالحین، صالحین بھی اللہ دے انعام یافتہ، وحسن اولئک رفیقا۔ اللہ فرماتے ہیں جڑا میرے نبی دا تابعدار بنے گا انہوں میں سے پاکیزہ لوگاں دا ساتھ دیاں گا جنہ دے ساتھ ورگا اور ساتھ ہے ہی کوئی نہیں۔ اللہ اکبر، کی پتہ لگیا جیڑا میرے پیغمبر دی تابعداری وچ زندگی گزارے گا اللہ انہوں جنت بھی دے گا، تے جنت وچ نبی پاک دا پڑوس بھی دے گا، نبی پاک دا گوانڈ بھی دے گا۔ لہذا میرے مسلمان بھائیو، نبی پاک دی اطاعت و فرمانبرداری دی اندر زندگی گزارن والے بن جو۔ غور کریا جے جڑی گل میں دستا پیا وا اس حدیث مبارکہ تو کی سمجھ آئیے؟ میرے نبی نو اللہ نے انج دا جمال عطا کیتا کہ جڑا تکدا ہے انہوں سکون لبدا ہے، جڑا ویکھدا ہے انہوں قرار لبدا ہے۔ اللہ اکبر، مینوں بابا جی یاد آئے، بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ، میری جماعت دے بزرگ نے کمال دی ترجمانی کی ہے۔ آپ فرماتے نے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہو جائے غرا دل سکڑا، ٹھار جانے اکھیاں میریاں جو سپنے آنے کہریاں، کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے، کوئی بدل دا لشکار کہے کوئی بجلی دا چمکار کہے، میں چن کا انصاف نہیں، میں چن کا غم انصاف نہیں، چن دات چہرہ صاف نہیں، چن دات چہرہ صاف نہیں، چن آپ بھکھا دید دا پج لا کے آوے عید دا، ات چن نو پوچھ دا کونے سورج دی نیویں تونے، اوے جا پوچھ لے خبشی بلال نو جس ڈٹھئی آمنہ دے لال نو۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو پوری کائنات تو ود کے سونا بنایا ہے، سورج سونا ہے، میرے نبی تو ود کے کوئی سونا نہیں۔ حضرات محترم سورج دی دوسری خوبی تے غور کرے آجے، سورج دیاں نڑندیریاں دا خاتمہ ہوندہ ہے، راتاں دینے چ کنورٹ ہو جاندیاں نے۔ اللہ اکبر، سراج منیر دی گل سن لو، اس سورج دیاں نڑ اندھیرے مکے نے، اس سورج دیاں نال جہالتاں مکیاں نے، اس سورج دیاں نال اللہ تعالیٰ نے کفر و شرک دا خاتمہ فرمایا ہے۔ آقا فرماتے نے وَأَنَا الْمَاحِي، ایک میرا نام ماہی ہے، الَّذِي يَمْحُ اللَّهُ بِهِ الْكُفْرَ، اللہ تعالیٰ نے مینوں ماہی بنایا ہے، یعنی کفر و شرک دا گندی رسومات دا خاتمہ کرنے واسطے بھیجیا ہے۔ حضرات محترم، اللہ فرماتے نے هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ مولا کریم فرماتے ہیں اسی اپنے پیغمبر نو امی لوگاں ول گلایا، جڑے لوگ ان پڑھ لوگ سن انہاں نو شعور کوئی نہیں سی، اسی انہاں ول اپنے پیغمبر نو بھیجیا تے بھیجیا کادے لئیے؟ فرمایا یتلو علیہم آیاتہ، انہاں نو ایتاں پڑھ پڑھ کے سنان، ویزکیہم تزکیہ کرنے اس معاشرے دا، ویعلمہم الکتاب والحکمہ، فرمایا انہاں نو ایک معلم استاد بن کے کتاب و حکمت دی تعلیم دیون، وَإِن كَانُوا مِن
قبل لفی ضلال مبین، میرے پیغمبر دی آمد تو پہلا گمراہیاں ہی گمراہیاں سن، نبی پاک دی آمد تو پہلا جہالت ہی جہالت سی، میرے نبی دی آن نبی پاک دی آن تو پہلا انہاں دی اندر اللہ اکبر حضرات محترم فتنہ تے فساد ہی سن، بڑیاں بڑیاں جہالتاں مشرکین مکہ دے اندر سن حضرات محترم، موٹیاں موٹیاں چار جہالتاں انہاں اندر۔ نمبر ایک، یہ اللہ دا حق بتاں دے سامنے رکھیا کردے سن، نظر نیاز بتاں دے سامنے، صدقہ خیرات بتاں دے سامنے، منت منوتی بتاں دے سامنے، سجدہ رکوع بتاں دے سامنے، اللہ اکبر شرک کردے سن، اللہ دی ذات نال تے سریام کردے سن۔ نمبر دو، انہاں دے اندر قتل و غارت بڑی عام سی، نکی نکی گل تے بندہ مار دیندے سن، صلح نہیں سی کردے۔ نمبر تین، بے حیائی بڑے عروج تے سی، کسی دی ماں بہن بیٹی دا کوئی حیا نہیں ہے نا اندر۔ نمبر چار، اپنیاں بیٹیاں نو زندہ ہی مٹی اچ نپ دیا کر دے، بڑے سخت دل ہو چکے سن۔ اللہ اکبر، پھر میرے کریم آقا آئے، میرے پیغمبر دی آمد ہوئی، اے جناب انج گڑے چ ڈگے پیسن جہالت دے گڑے اندر، پھر میرے کریم آقا آ گئے، رؤوف و رحیم نبی آ گئے، رحمت للعالمین نبی آ گئے، خاتم النبیین پیغمبر آئے۔ علامہ اقبال رحمہ اللہ فرما دینے، حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، حضور آئے تو اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، ستے چہروں کا زنگ اترا، پجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ نبی پاک علیہ السلام دی آمد تو پہلا گمراہی اور جہالت ہی جہالت، نبی پاک تشریف لے آئے، اے ویکھیا جے نبی پاک علیہ السلام سراج منیر بن کے آئے، جدوں سورج چڑھے تھی اندھیرے ہم دا خاتمہ ہوندا ہے، سراج منیر آیا، جہالتاں دا خاتمہ ہویا ہے، تے کیویں ہویا ہے؟ کدی پڑھ کے سنایا کرنا لوکاں نوں دسیا کر، اے مشن مصطفی، اے منہج مصطفی، اے مقصد آمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ڈنگا تے رہن والے ہو، تسی مولویاں کولوں جشن دیاں بڑیاں گلاں سن لیاں نے، تسی جشن دیاں ریلیاں وی ویکھیاں، تسی جشن دے جلوس وی ویکھے، تسی جشن تے لوگاں نوں قصیدے پڑھدیاں وی ویکھیا۔ ہن ذرا نبی پاک دے مشن تے وی غور کریا جے، کاش کہ امت دے جڑے رہنما بنے نے او لوکاں نوں آمنہ دے لال دا مشن وی دسن لگ جان، حضور دی آمد دا مقصد وی بیان کرن لگ جان۔ سن نبی پاک دی آمد دا مقصد کیے، یتلو علیہم آیاتہ، لوکاں نوں قرآن پڑھ پڑھ کے سنانا، ویزکیہم اور تزکیہ کرنا، ویعلمہم الکتاب والحکمہ، کتاب و حکمت دا درس دینا، اے نبی پاک دی آمد دا مقصد ہے۔ مگر میں حیران ہو جانا وا، انج دے کلپ ویکھن نوں ملدے نے، ایڈی وڈی پگ بنی ہے مولوی نے تے کہندا ہے جڑے بھابی لوگ بڑے عجیب نے، قرآن پڑھی جاندے نے، لوکاں نوں مشرک قرار دتی جاندے نے، تے ساڈے بابے سرنگیاں وجا کے مومن بناندے سن، ڈھولکیاں وجا کے مومن بناندے سن۔ میں تے اس بندے تے حیران ہاں جنہیں تینوں خطیب سمجھ لیا ہے، جنہیں تینوں عالم دین سمجھ لیا ہے تے ممبر رسول تے بٹھا چھڈیا ہے، تینوں اینا بھی نہیں پتا اوے قرآن سنانا تے آمنہ نال دا مشن ہے، قائدہ پڑھ پڑھ کے سنانا تے نبی پاک دا منہج ہے۔ کدی تو پڑھیا ہوندا رب دا قرآن، کدی تو سمجھیا ہوندا رب دا قرآن، کدی تو پڑھ کے سنایا ہوندا رب دا قرآن، تینوں پتہ لگدا کہ کملی والے دا مشن کی ہے۔ آدرا میں تینوں اللہ دا قرآن سنانا، اے یہود فوت دی ادنا دے چوکیدار کو سنو رب دا قرآن، میں نبی پاک دا منہج بیان کراں۔ حضور آئے تے جہالتاں دا خاتمہ ہویا ہے، میرے پیغمبر نے ویکھیا انہاں چ سب تو بڑی تے سب تو پہلی جہالت ہے کہ اللہ دا حق بتاں دے سامنے رکھ دینے، نہ لات منات تے عزا دی پوجا کر دینے۔ میرے نبی نے پھر عقیدہ توحید بیان کیتا، اللہ دی وحدانیت نو بیان کیتا۔ اللہ اکبر، سنیا جے ذرا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ہتے فرمایا قل اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر
انک علی کل شیء قدیر. ہتے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر. ہتے فرمایا وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین. ہتے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ہتے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون. ہتے فرمایا تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. پیغمبر نے قرآن پڑھ پڑھ کے سنایا، آیتاں پڑھ پڑھ کے سنائیاں، عقیدہ توحید سمجھایا. میں ترجمہ کرن لگا ان آیتاں دا. حضرات محترم فرمایا لوگو اللہ ایک ہی ہے، اللہ بے نیاز ہے، اللہ دی اولاد بھی نہیں، رب العالمین دے والدین بھی نہیں، اللہ خالق و مالک دا کوئی ہمسر ثانی نہیں. اللہ پتہ ہے کون ہے؟ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء. اے زمین و آسمان دی شہنشاہی کلے رب کولے، جنوں چاہے زمین دی بادشاہی دے دے تے جدے کولو چاہے لے لوے، جنوں چاہے عزت دے تے جنوں چاہے ذلیل کر دے وے. ڈنگا تے رہن والے آ جنوں رب عزت دے وے اونوں کوئی ذلیل نہیں کر سکدا، جنوں رب ذلیل کر دے وے اونوں کوئی عزت نہیں دے سکدا. اے خیراں اللہ دے ہتھ اندر، اختیار حق دا مالک اللہ ہے. للہ ملک السماوات والارض. فرمایا زمین بھی رب نے بنائی، آسمان بھی رب نے بنایا. اللہ قادر ہر چیز بنانتے، جنوں چاہے تیاں ہی تیاں دے وے، جنوں چاہے پتر ہی پتر دے وے تے جنوں چاہے رلویں ملویں دے وے تے جنوں چاہے کچھ بھی نام دے وے. اے اللہ دے اختیارات نے. اللہ دی قسم ڈنگا تے رہن والیا کتنے اللہ دے نبی ایسے گزرے جنہاں نو اللہ نے اولاد دی نعمت عطا کیتی، کنے رب دے ولی ایسے گزرے جنہاں نو اللہ نے اولاد دی نعمت عطا کیتی. اے پیر علی اجویری رحمت اللہ تعالی علیہ لاہور والی سرکار. لوگ داتا کہندے نے مگر داتا میرے اللہ دی صفت ہے. حضرات محترم پڑھ کے دیکھو انہاں دی سوانی عمری. حضرات محترم اولاد دی غرض دے نال انہاں کئی شادیاں کیتیاں مگر اللہ دیاں مرضیاں نے اللہ تعالیٰ نے کوئی بچہ نہیں عطا کیتا، نہ بیٹا دیتا ہے نہ بیٹی دیتی ہے. آج بھی تینوں عقیدہ توحید نہ سمجھ آیا تے کدوں تینوں عقیدہ توحید سمجھ آئے گا. اے لوگ کہندے سن اے داتا صاحب نے فلاں مشکل کشا ہے، فلاں حاجت روا ہے، فلاں دستگیر ہے، فلاں غوث اعظم ہے. آج بھی نہیں پتہ لگا کہ کون مشکل کشا ہے. سیلاب آیا ملک پاکستان اندر، لاہور دیاں کنیاں کلونیاں ڈوب گئیاں پانی دریا دے اندر. حضرات محترم داتا صاحب کچھ بھی نہ کر سکے. میں یوتھ فورس دا جناب ادنا چوکیدار ہاں. اسی پہنچے لوگاں دی خدمت واسطے قصور دے کنے علاقے دریا دی ضبط دے اندر آئے. بابا جی بلے شاہ کچھ نہ کر سکے. پاک پتن دے علاقے آج بھی دریا ستلج دی جناب اللہ اکبر. حضرات محترم کہرے دے اندر بابا جی فرید کچھ نہ کر سکے رحمت اللہ علیہ.
اے جناب شور کوٹ دے علاقے وچ جانا سلطان بہو رحمت اللہ علیہ دا دربار ہے تسی ویکھیا فیس بک تے اجے جناب سلام دا آغاز ہی ہویا سی انہاں نے مٹی دے بورے پر کے دروازے تے رکھ دیتے ایک قادری بند کیتا جے دروازہ اللہ اکبر کہندی اندر پانی نہ ٹر جائے قبر تک پانی نہ پہنچے اج بھی نہیں سمجھ آیا کیتا ہے توحید اوے جڑی اپنی قبراں دی حفاظت نہ کر سکن او لوکاں دی مشکل کشائی نہیں کریا کر دے او لوکاں دی حاجت روائی نہیں کریا کر دے جنوں خود مشکل آویں او نہیں مشکل کشا ہوندا جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہوندا اج بھی ویلا عقیدہ توحید سمجھ لے ہن دروازہ تے بند کر دتا گیا باو سلطان رحمت اللہ علیہ دا ہن کتھے جان گے منگن والے کتھے جان گے سوال کرنے والے اللہ اکبر ہن اللہ والی گلی ہے اوے تینوں پہلے کیوں نہیں یاد رہندا میرا رب ہوئے جنے اعلان کیتا ہے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین مانگ میرا بندہ تو میرے کو سوال کر صبح مانگ میں صبح عطا کرا شام نو مانگ میں شام نو تیریاں سنا رات نو مانگ میں رات نو تیریاں سنا اللہ اکبر مگر ساڈے بندے بڑے عجیب نے حضرات محترم کئی بندے جدے نے نہیں جی اللہ ڈائریکٹ سندا ہی نہیں فلاں دے ذریعے سندا ہے اللہ تعالی ڈائریکٹ سندا ہی نہیں اللہ اکبر فلاں دی سفارش نال سندے نے اکھے کوٹھے تے چڑھنا تے پوڑیاں دی لوڑ پیندی ہے اکھے جناب کسی افسر نو ملنا تے اوندے پیے نو ملن دی لوڑ پیندی کنج دیاں مثالاں دینا یا ایھا الانسان ما غرک بربک الکریم کیڑی چیز نے تینوں دھوکے وچ پا دیتا ہے بندے رب دے معاملے چ دھوکے چ پے گیا ہے ونحن اقرب الیہ من حبل الورید ایتھے اللہ تیری شارک تمہیں قریب ہے دس مینوں ایتھے کیڑیاں پوڑیاں دی لوڑ ہے دس ایتھے کیڑیاں سفارشاں دی لوڑ ہے بڑا عجیب بندہ ہے اللہ فرماتے نے الذی خلقک فسواک فعدلک او میرے بندے میں تینوں انسان بنایا میں تینوں تخلیق کیتا میں تینوں بنایا سجایا پھبایا برابر برابر بنایا اللہ اکبر دس نہ ایمانداری نال اے کتے تے کڑے کوڑے تے کھچر تے گدے تے کیڑے مکوڑے کنے بنائے انہاں دا مالک و خالق اللہ نہیں کائنات دا رب ہی مالک و خالق ہے مینوں دس نہ تو کیڑا رکا لکھیا ہے تو کدی سفارش پوائی ہے کہ اللہ نے تینوں انسان بنایا ہے بغیر منگن دے بغیر کہن دی اللہ نے تینوں انسان بنایا آج کہنا اللہ سندا ہی نہیں اللہ نے تیری ماں دے پیٹ اندر ایک پانی دے قطرے نو قرار بخشیا اونوں اللہ نے ایک جناب خون دا لوتھڑا بنایا اونوں ایک بوٹی دا گوشت دا ٹکڑا بنایا او دے تے تیرا پرنٹ سجایا نک بھی بنایا اکھاں بھی بنائیاں کان بھی بنائے ہاتھ بھی بنائے پیر بھی بنائے تے ویکھ میرے رب دی کاراگری پتہ تیری ماں نو بھی نہیں لگن دیتا ہے کوئی انج دی ماں دنیا اندر جڑی کبھی اج میرے دے پتر دیاں لتاں دیاں ہڈیاں تیار ہویاں اج پیراں دیاں ہڈیاں تیار ہویاں اج ہتھاں دیاں ہڈیاں تیار ہویاں کدی میرے رب دیاں قدرتاں تے غور تے کریا کر کٹا نہ شکرا جملہ بولنا ہے اللہ میری سندا ہی نہیں اوے دس میرا بندہ اللہ تعالی کہندے او میرے بندے دس نا کنے تینوں دھوکے وچ پا چھڈیا اے اے ویکھ رب دیاں کاراگریاں اوے تھلے والا ماس اللہ نے اور بنایا ہے اُتے والا اور بنایا ہے جڑا پیراں تے لایا او تیرے پیٹ تے نہیں لایا جڑا پیٹ تے لایا او تیرے چہرے تے نہیں لایا اکھاں تیریاں اللہ سر دے پیچھے لا دیندا تے کون پوچھن والا سی ہاتھ تیرے اللہ پیٹ تے لا دیندا تے کون پوچھن والا سی اللہ فرماتے نے فی ای صورت ما شاء رکبک اللہ فرماتے میں تینوں سجا کے بنایا پھبا کے بنایا برابر برابر جتھے جڑی چیز سونی لگی میں اوتھے بنائی دس میرا بندہ ماں دے پیٹ اندر جدوں تینوں بولن دا پتہ ہی نہیں سی اودوں تینوں روزیاں کون پہنچاندا سی تو ماں دے بدن وچوں باہر آیا تینوں بولن دا ول نہیں سی آندا کون تینوں روزیاں عطا کردا سی الم نجعل لہ
له عينين ولسانا وشفتين وهديناه النجدين کون کائنات دا رب جن نے تینوں اکھاں عطا کیتیاں کیڑے مالک نے تینوں ہونٹ عطا کیتے جن نے تیری ماں دی چھاتی اندر تیری خوراک دا بندوبست کیتا اج بولن جو ہو گیا تے انا میری رب سندا ہی نہیں اللہ مینوں جناب فلان دے ذریعے دیندا ہے کڈا نشکر ہو گیا یا ایھا الانسان ما غرک بربک الکریم کیڑی چیز نے تینوں دھوکے وچ پا دیتا ہے اللہ فرماندے نے میرے بندے میں تینوں بنایا میں تینوں کھلایا پلایا میں تیری دنیا دا نظام چلایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم میرا بندہ میری عبادت کریا کر سجدہ میرے سامنے نظر نیاز میرے نام دی منت منوتی میری بارگاہ دی اندر میں حقدار ہاں عبادت دا میری ذات دا بھی کوئی شریک نہیں میری صفات دا بھی کوئی شریک نہیں عبادت وچ بھی میرا کوئی شریک نہیں میری عبادت کرنی میرا بندہ اللہ اکبر اللہ فرماتے نے میری عبادت کر کیونکہ میں تینوں پیدا کیتا والذین من قبلکم کلا تینوں ہی نہیں بلکہ جتنے پہلے گزر گئے اے جنہاں نوں مشکل کشا تے حاجت روا تے دستگیر کہنا ہے انہاں نوں ہی میں ہی پیدا کیتا ہے میرا عبادت گزار بن الذی جعل لکم الارض فراشا دس میرا بندہ زمین نو فرش کنے بنایا والسماء بناء دس میرا بندہ آسمان نو چھت کنے بنایا وانزل من السماء ماء دس آسمان تو بارشاں کون وساندا ہے فاخرج به من الثمرات رزقا لکم دس زمین دی چھاتی نو چیر کے ایدے وچ روزیاں کون اگاندا ہے فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون فرمایا میرے بندے اللہ تو چنگی طرح جاننا ہے انہاں ساریاں چیزاں دی اندر میرا کوئی شریک نہیں لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں ود بھی نہیں سوا بھی نہیں یوک بھی نہیں نہ کوئی کرنی والا نہ کوئی پرنی والا نہ کوئی حجر والا نہ کوئی شجر والا نہ کوئی قبر والا مشکل کشا بھی اللہ حاجت روا بھی اللہ دستگیر بھی اللہ غوث اعظم بھی اللہ لاجپال بھی اللہ گنج بخش بھی اللہ رنج بخش بھی اللہ پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جڑا ازل تو کلا ہے میرے پیغمبر دی دعوت ہے نبی پاک علیہ السلام دا پیغام ہے قولوا لا الہ الا اللہ لوگو ایک رب نو اپنا الہ منو میرے پیغمبر نے جہالت دا خاتمہ کیتا کہ لوگ اللہ دی ذات نال شرک کرتے سن آپ نے فرمایا لوگو شرک نہیں کرنا اللہ وحدہ لا شریک اللہ تے ایمان لے آنا ہے کی پیغام دیتا ہے دنیا والیاں نو اوے ایک رب کولوں مانگے اچھی کہو سبحان ایک رب کولوں مانگے او دے کولوں کا دی سانگے ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تیری گل بن جانی تینوں لگ جانے رنگ ایک باری او دے در اتے آ بندیا میرے ول ویکھیا جے انگلاں دے پورے کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنایا نقش الگ نے تے نین الگ نے وہ چھڈ شرک دی جھری ساری او دی کاراگری او دے جہیا کاریگر کوئی وخا بندیا حضرات محترم جلسہ ختم ہونا ہے تسی گھرانو جانا ہے لوگاں نے پوچھنا ہے رات مولانا عبد المنان صاحب نے جلسہ کرایا الطاف فرمان شاہ صاحب آئے سن اللہ اکبر لوگاں نے محفل سجائی سی دوروں دوروں خطبہ آئے کی دس کے گئے میرے علماء دے پیغام بھی یاد رکھے آجے فقیر دا میسج بھی پلے بن لو ایس فقیر دے بارے تانوں کوئی پوچھے سائی وال تو آن والا پردیسی کی کہندہ سی اور کوئی گل نہ یاد روے ایکو گل دس دیا جے تیلی آس مدنی رات کہندہ پیاسی ایک رب کوڑو مانگ ہے ایک رب کوڑو مانگ او دے کوڑو کا دی سانگ ہے
ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا اللہ اکبر نبی پاک نے ویکھیا انہاں چ شرک والی جہالت حضور نے عقیدہ توحید سمجھایا او جڑے بتاں دے پجاری سن ایک رب دے در دے منگتے بن گئے حضور نے ویکھیا لوگ جڑے نے آپس دے اندر قتل و غارت بڑی عام سی میرے پیغمبر نے انہاں نوں بھائی چارے دا درس دیتا جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن ایک دوجے تو جانا مارن لگ گئے میرے پیغمبر نے ویکھیا انہاں چ بے حیائی بڑی عام ہے نبی پاک نے حیا دا درس دیتا او جڑے بے حیائی دی زندگی گزار دے پیسن او حیا دار بن گئے انج دے حیا دار بنے اللہ فرماندے نے والا حافظین فروجہم والا حافظات اللہ اکبر میرے نبی دی آمد تو پہلا اے لوگ بیٹیاں نو زندہ دفن کر دیندے سن میرے پیغمبر نے دسیا لوگو اے بیٹیاں زحمت نہیں رب دی رحمت بن کے آندیاں نے او جڑے تیاں نو زندہ مٹی وچ نپ دیندے سن او بیٹیاں دے محافظ بن گئے حضرات محترم میں پیغام دینا چاہنا میری ملت دے جوانو کیا سی مسلمان ہون دے ناطے نال ساڈا اے حق نہیں بندا ساڈا فرض نہیں بندا کہ اسی نبی پاک علیہ السلام دے اس مشن نو اگے لے کے چلیے جشم دیاں گلاں کرن والیا کدی مشن تے بھی غور کریا کر اج تیرے معاشرے دے اندر او جڑیاں میرے پیغمبر نے جہالتاں دا خاتمہ کیتا سی اج پھر عروج پکڑ گئیاں نے اج تیرے معاشرے چ شرک نہیں پیوندا سریام ہوندا پیا اے جگہ جگہ تے نویں مشکل کشا تے حاجت روا بنے ہوئے نے اج وی تے تیرے معاشرے اندر نکی نکی گل تے بندے مار دیتے جاندے نے اے رائے ونڈ دی اندر 30 روپے دی خاطر دو پرہ مرے کہ نہیں مرے اج وی تے تیرے معاشرے چ بے حیائی بڑی عام ہے اللہ اکبر حاجیاں دیاں بیٹیاں ٹک ٹاک تے نچدیاں نظر آ رہیاں نے مولویاں دیاں بیٹیاں اور جناب حضرات محترم بڑے بڑے نمازیاں دیاں بیٹیاں جڑیاں نے او بے حیائی دے معاملات دے اندر نظر آ رہیاں نے اے میرے مسلمان بھائیا آپا میدان دے اندر نکلیے میں تینوں مرکزی جمعیت اہل حدیث دا پلیٹ فارم مہیا کرا میں تینوں اہل حدیث یوتھ فورس دا سٹیج دیواں آپا رل مل کے نبی پاک علیہ السلام دے پیغام نو عام کریے آپا رل مل کے نبی پاک دا مشن لوگاں نو دسیے اج وی تے بیٹیاں تے ظلم کیتا جا رہا ہے او مشرکین مکہ تیاں نو مٹی وچ نپدے سن ساڈے بندے بیٹیاں نو گٹراں وچ سٹ آندے نے دریاواں وچ سٹ آندے نے 7 دن دیاں بیٹیاں دے چھاتیاں دے اندر 5 گولیاں مار دیندے نے ساڈا حق نہیں کہ اسی لوکاں نو بیٹیاں دی اللہ اکبر اہمیت دا درس دئیے اے لوگو آؤ میدان اندر اتریے اپا نبی پاک دے مشن نو اپنائیے حضور دا منہج لوکاں نو سمجھائیے اللہ اکبر اے دعوت اہل حدیث ہے اے منہج اہل حدیث ہے اے پیغام اہل حدیث ہے میں تینوں میسج دینا چاہنا نبی پاک علیہ السلام سورج بن کے آئے اس سورج نال اندھیرے مکے اس سورج نال جہالتاں مکیاں نے میں قربان جاواں ہوئے رنگ لگ گئے سارے زمانے نو اچھا توجہ ہے تھکے تو نہیں سمجھ آ رہی بڑا پیار والی گل رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا رنگ لگ گئے سارے زمانے نو کل نبی رسولاں دا بن کے میرا پاک نبی سلطان آیا رنگ لگ گئے سارے زمانے نو سونے ورگا نہ سونا کوئی آیا شان اس جیا کسے بھی نہ پایا شان اس جیا کسے بھی نہ پایا جس دی تعریف توصیف دلئی جس دی تعریف توصیف دلئی عرشاں تو رب دا قرآن آیا رنگ لگ گئے سارے زمانے نو دل جت لے انج انسان دے کر بیٹھے او سو دے جانا دے کر بیٹھے او سو دے جانا دے جیڑا تارے اقدس تے ایک باری جیڑا تارے اقدس تے ایک باری سونے
دا سنن کلام آیا رنگ لگ گئے سارے زمانے نو جملہ بڑا پیار والا ہے ظلمت تے جہالت ہوئی ختم آیا جگ تے سونا شاہ آیا جگ تے سونا شاہ ٹوٹ زور گئے شاہ زوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے کعبے دا بن نگران آیا رنگ لگ گئے سارے زمانے نو نبی پاک علیہ السلام سورج بن کے آئے نے سورج دی دوسری صفت وے سورج نال اندھیرے مکے نے سراج منیر دیان نال جہالتاں مکیاں نے تیسری صفت غور کرے آجے سورج نو اللہ نے کافی قرار دیتا ہے جدوں سورج چڑھ جاندا ہے پھر اللہ اکبر لائٹاں بند ہو جاندیاں نے پھر انہاں بلباں تے لائٹاں تے موم بتیاں تے جناب لالٹن دی کوئی ضرورت نہیں رہندی کیونکہ سورج کافی ہے تے میرے نبی دی واری آئی اللہ فرماتے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا میرے پیغمبر دی رسالت بھی دنیا واسطے کافی ہے جویں سورج دنیا واسطے روشنی واسطے کافی ہے حضور لوگاں دی رہنمائی واسطے کافی نے اللہ اکبر ہن ایمانداری نال ایک گل دسیا جی تسی مسجد چوں نکلو باہر ظہر دی نماز تو بعد باہر بندہ کھڑا انہیں موبائل دی لائٹ بالی ہوئی تو تسی انہوں کی کہو گے بھی بھائی بند کر لے موٹر سائیکل دی گڈی دی تسی کہنا انہوں بند کر لے وہ کہے بھی انہیں بند کر لی تے اسی کہنے بھی بندہ بھول گیا اسی انہوں پتہ نہیں لگا اسی کہا لائٹ بند کرتے ہوئے آندھا جی تانوں کی مسئلہ ہے بھی سانوں کی یہ سورج چڑھے ہیں دی ضرورت نہیں وہ کہے چڑھے آ رہے میں نو سورج نل کی میں اپنا ہی دیوا بارنا ہے اسی کی کہاں گے بھی تم ہی دیوا ہی ہے نا پھر کمڑا ہی سمجھاں گے نا کہ کتھے سورج تے کتھے جناب موبائل دی لائٹ کو مقابلہ ہے اسی کہاں گے بندہ چلا ہو گیا ہر بندے نے کہنا یار بندہ کمڑا ہے تے ویر جی یہی گل تے علماء اہل حدیث تانوں سمجھاندے رہندے نے جدوں اللہ نے تانوں سراج منیر دے چھڈیا ہے پھر کسے دیوے دی لوڑ کسے موم بتی لالٹن دی لوڑ کسے ٹیوب دی کسے بلب دی لوڑ رہ ہی کوئی نہیں گئی تے ہن امامداری نال دس جڑے بندے دے سامنے نبی پاک دا فرمانے علی شان رکھیا جائے او پڑھ لوے اور کہے جی واقعی نبی پاک دی حدیث ہے مگر حضرت تو یوں کہتے ہیں فلاں نے تو یوں لکھ دیا ہے امام صاحب کا یہ موقف آ گیا ہے ہماری حضرت صاحب نہیں مانتے تے اسی کی کہاں گے تم ہی دیوئی ہیں کملا ہے اوے کتھے سراج منیر ہے کتھے عام بندے چکی پھرنے ہوئے تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمادی جتھے نیوی پالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی میرے مسلمان بھائی گل سمجھن والی حضور سراج منیر نے تے جدوں اللہ نے سورج دے دیتا ہے اج اسی کیوں دیویاں پیچھے بجیے بندے آندے نے جی تسی کسے دے مرید ہی نہیں ہوئے کسے دی بیعت ہی نہیں ہوئے کسے دا لاڑی نہیں پھڑیا اسی آنے اسی دیویاں دا کرنا ہی کیے اللہ نے سانو سورج دے چھڑے آئے سراج منیر دے چھڑے آئے لہذا ویر جی میرے مسلمان بھائیو آؤ قرآن و سنت دے والاؤ جتھے نبی پاک دا فرمان آ جائے اوتھے چونکہ چنانچی اگر مگر نہ کریا کر اوتھے انج نہیں کریدا کہ حضرت یوں کہتے ہیں جتھے حضور دا فرمان آ جائے اوتھے کہیدا سمعنا واتعنا اللہ دا حکم ہے اللہ دے رسول دا آرڈر ہے اسی مان لے آئے ایتھے پھر ایریاں کہہ رہے ہیں دی گلاں نہیں کری دیاں ہوندیاں اے اصول کتاب و سنت دا اللہ فرماتے نے واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا فرمایا لوگو اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو تے فرقیاں دے اندر نہ بٹیا کر اس مسجد دے اندر آن والے تسی جننے ویر آئے جے جو بندی بائی آئے جے میرے مہمان جے بریلوی ویر آئے جے تے میرے مہمان جے اہل حدیث ویر آئے جے میرے مہمان جے میں ایک پیغام دینا چاہنا وا اللہ اکبر جاؤ پوچھیا جی اپنے اپنے علماء نو اللہ دی رسی تو مراد کیے اللہ دی رسی تو مراد اللہ دا قرآن ہے اللہ دی رسی تو مراد
استاد کملی والے دا فرمان ہے آؤ قرآن و سنت تو پکڑ لو مضبوطی دے نال باقی ساریاں چیزاں تو سائڈ تے ہو جا فرقے نہ بنایا کر تڑے بادیاں نہ کریا کر گروپ بازی نہ کریا کر اللہ اتفاق نو فروغ دین دینے مگر قرآن و سنت دے والا جا اے جننے توڑے میرے اندر اختلافات پائے جان دینے میں تینوں ایک محبت نال دعوت دہن لگا ماں اللہ دی رحمت دے نال اپنے علماء دی موجودگی اندر جتنے تینوں اعتراضات نے آ جا لہیا تمہیں اعتراضات لیا جنہیں مینوں اعتراضات نے میں بھی لہ کے آنا ماں اللہ اکبر اللہ تعالیٰ نے ترازو قائم کر دیتا ہے لڑن دی تے لوڑی کوئی نہیں ایک دوجے نو مندہ بولن دی تے لوڑی کوئی نہیں آپ اس ترازو تے ساریاں گلاں تو لینے آ ترازو کیڑا ہے اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اللہ فرما دینے ایمان والے ہو اللہ دی اطاعت کریا کرو اللہ دے رسول دی اطاعت کریا کرو اولی الامر دی بھی اطاعت کریا کرو اللہ اکبر ہاں کسے گالے چگر تنازع بن جائے اختلاف پیدا ہو جائے فرمایا پھر تسی واپس پلٹاؤ کدے وال اللہ تے اللہ دے رسول وال خدا را میریاں گلاں سمجھیا جے ایتھے میں پیغام دینا جے بڑیاں قیمتی گلاں نے اللہ اکبر اختلاف نہ اللہ دی ذات نال بنے گا نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات نال بنے گا اختلاف بنے گا اولی الامر دے نال اولی الامر ہے جی میں میرے مولانا اللہ فرمان سب دس رہے سن جڑے جڑے ذمہ دار نے انہوں پوچھیا جائے گا اے اولی الامر نے اپنے اپنی رعایا دے وقت دا حکمران اللہ اکبر اپنی قوم دا اولی الامر حضرات محترم امام مقتدیاں دا اولی الامر باپ اولاد دا اولی الامر حضرات محترم تلافات بن جایا کر دینے رعایا دا حکمران نل بن سکتا ہے اولاد دا باپ نل بن سکتا ہے اللہ فرمان دے اختلاف بن جائے تے لڑن دی لوڑ نہیں اللہ جی کی کرنا ہے فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ واپس پلٹنا ہے اللہ تے اللہ دے رسول وال پھر جڑا فیصلہ قرآن پاک تو لبے جڑا فیصلہ حدیث مصطفیٰ تو لبے انہوں مان لینا ہے سار تسلیم خم کر لینا ہے ویر جی اتفاق دی دعوت لے کے آیا میں اتحاد دا پیغام لے کے آیا ساری اعتراض لے کے اس ترکڑی تے رکھ دے اس جناب تولن والی چیز تے میں بھی اپنے اعتراضات لیا کے رکھنا ماں ایتھوں حل لینیاں سارے مسئلے ہم دا رب دا قرآن تیرے حق اندر بولے میں تیری من لینا ماں اللہ دا قرآن نبی پاک دا فرمان میری حق اندر بولے تو میری من لے جھگڑے تے ساری مک جان گے اور اللہ دی رحمت دے نال میں بڑے مجمع اندر اپنے اکابر اپنے علماء دی موجودگی اندر کہہ کے جا رہی ہاں ایک مسئلہ ایسا لے کے آ جڑا نبی پاک علیہ السلام دی صحیح حدیث تو ثابت ہوئے اہل حدیث تو دیتے عمل نہ ہوئے رب ذوالجلال دی قسم ہے صبح دا سورج بعد اندر طلوع ہوئے گا اہل حدیث تنو اس حدیث تے عمل کر کے بخائے پھوکے نعرے آلے بندے ہی نہیں حضور دی حدیث بخاؤ تے ساڑھے کو جو مردی منا لو اسی وہ بندے ہی نہیں دل کے ٹکڑے ہزار ہوئے کوئی یہاں گرا کوئی وہاں گرا اسی وہ لوگاں سب کچھ خدا سے مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد اللہ کو اکبر لیادا ویر جی اختلافات نو مکانے تے پھر قرآن و سنت والانے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے درمیان بھی اگر کسی گالے اختلاف بندہ سی او بھی اللہ دے قرآن والان دے سن حدیث مصطفیٰ والان دے سن کہ کوئی واقعہ تیرے سامنے رکھاں گال اینڈ والی جائیے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ وقت دے حکمران نے آپ دی عدالت دے اندر ایک کیس آ گیا اللہ اکبر ایک بی بی شادی شدہ عورت پاگل ہو چکی ہے انہیں کسی غیر دے نال خلوت اختیار کی تھی بدکاری کر لئی گواہیاں پہ گئیاں نے ہونا کہ جی دی سزا دسو آپ فرماتے نے شریعت نے سزا جڑی رکھی ہوئی سزا ہے کوارا لڑکا یا کواری لڑکی بدکاری کرن تے انہاں نو 100 کوڑے مارو 1 سال واسطے جلا وطن کیتا جائے شادی شدہ عورت یا مرد زنا کرن زمین جناب کی انہاں نو پتھر مار کے رجم کر دیتا جائے لے جو بی بی نو انہوں رجم کر چھڑو حکم صادر ہو گیا
عقیدہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خدا جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے کہنے لگی امیر المومنین معذرت دے نال اے جڑا تسی حکم دیتا ہے اے نبی پاک دی حدیث نال ٹکرائی جاندا ہے فرمایا علی پیاریا کیویں ٹکراندا ہے شریعت دا قانون جو ہے میں وہی حکم دیتا ہے آپ فرماندے نے نہیں شاید تہاڈے علم وچ نبی پاک دا فرمان نہیں آقا فرماندے نے تین بندے جدے نے جنہاں تے شریعت دی کوئی حد جاری نہیں ہوئے گی کیڑے کیڑے تین بندے ایک نابالغ بچہ اے دے کول کوئی انج دی خطا ہوے او دے تے حد جاری نہیں کیتی جانی ایک جڑا نیند دے قلبی اندر ہے نیند اندر خواب وچ کوئی انج دا معاملہ بنیا ہن دے تے حد جاری نہیں کیتی جانی کیوں کہندی اللہ اکبر حضرات محترم طاقت تے وس دی ایک گل نہیں ہے تے تیسرے نمبر تے جڑا بندہ پاگل ہو جائے چلا ہو جائے او دے تے حد جاری نہیں کیتی جائے گی بی پاگل ہے تسی حد جاری کر دیتی ہے میں قربان جاواں حضرت عمر رضی اللہ تعالی نے آکھیا اے اللہ اکبر جناب پیارے علی جی میں نبی پاک دا سسرا میرے جناب مشورے تے قرآن نازل ہوندا ہے نہیں حضرت عمر فرماندے نے علی جی میرے علم وچ حدیث نہیں سی لوگو لے آؤ بی بی نو واپس تینوں آزاد کر چھڈو جو نبی پاک دا فرمان ہے عمر داؤں دے تے عمل اختلاف بنیا فردوہ الی اللہ والرسول حدیث واللائے قرآن پاک واللائے اختلاف مک گیا اتفاق ہو گیا تو میں ہم یہی کام کریے کیونکہ اللہ نے سراج منیر عطا کیتا ہے آپانو لوڑی کیڑی ہے لوکاں دے فتوے چکن دی اللہ اکبر ہوئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستا ہے جاندا کیڑا سونے مدنی نسانو وکھا چھوڑے رب دا قرآن پڑھی ہے کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے حجراں تے شجیراں نو سن پوج دے سونے ایک رب دے در تے جھکا چھوڑے سونے ایک رب دے در تے جھکا چھوڑے اس دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو جس نے لٹا چھوڑے سارے جھگڑے تے رولے کیویں ہو سنل سونے آقا دسائی ہے ہک گل سونے مدنی بتائی ہے ہک گل حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا سونے مدنی قدوں تو مکا چھوڑے حضور سراج منیر نے لو گل مکدی مکاما سورج دی چوتھی صفت وے سورج نو اللہ جدوں تو بنایا ادوں تو لے کے آج تک آج تو قیامت تک سورج کوئی ہے دوسرا سورج نہیں ہے اوے جویں سورج دے بعد دوجا سورج کوئی نہیں ہے سراج منیر تو بعد اور نبی کوئی نہیں ہے ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین فرمایا لوگو میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو آٹے مردہ میں چو کسے دے باپ نہیں وہ اللہ دے رسول نے بلکہ رب دے آخری رسول نے آخری رسول پتہ کوئی بندہ تانوں دھوکا دے وے نہیں جی آخری اے خاتم دا معنی جڑا نا آخری نہیں ہوندا انگوٹھی ہوندا ایدا دا معنی ہوندا ہے مور انہوں کہنا ہے معنی چوک تے کان لویٹ کے نکل جا چال
سانو سونے نبی آپ مانا دس گئے. آقا نہیں فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، لوگوں میں اللہ دا آخری نبیاں، میرے بعد کوئی نبی نہیں آئے گا. تسی امت آخری، میں نبی آخری، تواڈے بعد اور امت نہیں، میرے بعد اور نبی نہیں. اچھا جڑے کانے دجال نے آکھیا ہے نا بھی خاتم دا معنی آخری نہیں ہوندا، اے دیاں اپنیاں کتاباں پڑھو تے اوتھے نے خاتم دا معنی آخری لکھیا ہے. پتہ کی لکھدا ہے؟ آندا پھر میں اپنے والدین کی اولاد کا خاتم ہوا. میں بڑا عالم نہیں، طالب علم ہاں تے میں سادہ جا ترجمہ کرنا ہونا. پتہ کی لکھدا ہے؟ آندا میں آدھے ماں پیو دی آخری غلطی ہوں، میرے بعد کوئی نہیں پھر جمع. انج دا گندا اللہ نے پھر نہیں جمن دیتا. اللہ اکبر. کی پتہ لگیا حضور آخری نبی نے، جویں سورج دے بعد دوجا سورج نہیں، سراج منیر دے بعد اور کوئی نبی نہیں. اللہ اکبر. لو پھر انہاں لفظاں تے گل مکان لگا تواڈے سامنے محبت دی گل، پیار دی گل. خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، گونجی وادی وادی آپ کی منادی، لا نبی آبادی، لا نبی آبادی. ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، لا نبی آبادی، لا نبی آبادی. ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو، پائے گا نہ لوگو. ذلیا بروزی اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو، آئے گا نہ لوگو. کیوں؟ آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی، لا نبی آبادی، لا نبی آبادی. گونجی وادی وادی آپ کی منادی، لا نبی آبادی، لا نبی آبادی. پوری تقریر دا نچوڑ تے خلاصہ اس جملے اندر بیان کرن لگا ماں. تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں، نظم ہو گئے ہیں. دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں. کیوں؟ بات حرف آخر ذات انفرادی، لا نبی آبادی، لا نبی آبادی. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ سنو عمل بھی کرے. وہ میں نے یاد نہیں ہے جڑے تسی کہہ رہے پھر تے انشاءاللہ کرے. اللہ تعالیٰ برکت دے.